30ویں پارے دے وچوں ایک مختصر جی سورہ مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اے دے اندر رب ذوالجلال اللہ اکرم الحاکمین نے اپنے پاک پیغمبر حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کرانے دی عظمت نو بیان کیتا ہے۔ پنج تن دے پاک کرانے اور آل مصطفیٰ دے پاک کرانے دا تذکرہ کیتا ہے۔ گو کہ اے آیا کریمہ بڑی مختصر ہے، لیکن اس مختصر جی سورہ مبارکہ دی اندر اللہ نے بہت زیادہ پیچیدگیاں اور بہت زیادہ کمالات رکھے۔ ارشاد رب العالمین اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اور قرآن نو سمجھن واسطے بھی یہ ضروری ہے کہ قرآن نو اوہی بندہ سمجھ سک جائے جڑا عشق مصطفیٰ اپنے دل وچ لے کے بیٹھا ہو، وگرنہ اللہ قرآن دی سمجھ نہیں عطا فرماتا۔ قرآن خود کہندا ہے بعضاں نو قرآن ہدایت دیندا ہے تے بعضاں نو گمراہ کر دیندا ہے۔ اچھا کتاب اللہ دی یا اللہ تیری کتاب بھی گمراہ کرنے والی ہے؟ اللہ فرماتا ہے ہاں قرآن گمراہ اونا نو کردہ ہے جڑیاں اپنے اکھاں تے تعصب دی اینک لا کے قرآن پڑھتے نے، قرآن اونا نو ہدایت نصیب نہیں کرتا۔ جنہاں نو عظمت مصطفیٰ نظر نہیں آندی، رفت مصطفیٰ نظر نہیں آندی، عظمت اولیاء نظر نہیں آندی، عظمت اصحاب نظر نہیں آندی، عظمت ازواج نظر نہیں آندی، عظمت پنجتن پاک نظر نہیں آندی، قرآن اونا نو گمراہ کردہ ہے۔ تے یا اللہ ہدایت کنہاں نو دیندہ ہے؟ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا قرآن اوے جڑا متقین نو اللہ تو ڈرن والیاں نو تے محبوب کریم علیہ السلام دے نال محبت کرن والیاں نو ہدایت نصیب کرتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پتہ چلیا قرآن اگر ہدایت نصیب کیتی ہے تے اونا نو کیتی ہے جڑے اصحاب مصطفیٰ نو منن والے جنہاں نے قرآن نو انج پڑھے آئے جی میں سیدنا ابو بکر صدیق نے پڑھے آئے، جی میں جناب عمر فاروق نے پڑھے آئے۔ اساں تے قرآن سکھیا ہی مصطفیٰ دے صحابہ دی بارگاہ وچوں کہ یا رسول اللہ تو آڑے صحابہ نے قرآن دی کس انداز نال تفسیر کی تھی، اور اہل سنت و جماعت الحمدللہ نبی کریم علیہ السلام دی صحابہ دی تعلیمات تے عمل پیرا ہون والے نے۔ تو میں عرضے کر رہے ہیں ایسے وجہ تو حضرت جناب میاں محمد بخش تاجدار گھڑی رحمت اللہ تعالیٰ علیہ آپ قلم اٹھان دینے بڑے پیارے انداز دے اندر نقشہ کر دینے آپ فرما دینے شدہ مدہ او یارو زیرہ زبران شدہ مدہ او یارو زیرہ زبران تے شان تیری وچ آیا تے آما لوکاں او یارو سمجھ لگائے تے خاصا رمضان پایا۔ قرآن دی سمجھ اللہ انہوں عطا فرماتا ہے جڑا دل چشک مصطفیٰ لے کے۔ تو سنو قرآن کی آندہ ہے، قرآن عظمت مصطفیٰ بیان کرتا ہے۔ میں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ محبوب اے آندے نے کہ تو اب تر ہو گئے۔ اچھا اے آیا کریمہ ادو نازل ہوئی جدو کافراں حضور نو تانا دیتا، تے جس لے کوئی یار نو تانا دے وے نا تے جن دی سچی یاری ہوئے پھر یار نہیں بولتا، یار دا یار بولتا ہے، یار دا یار بول کے جواب دیندہ ہے۔ اینا کیا حضور نو اللہ نے بیٹے عطا فرمائے، ایک بیٹا پھر دوسرا پھر تیسرا، 3 بیٹے اللہ نے حضور نو عطا فرمائے، 3 بیٹے جکے بعد دیگرے انتقال کر گئے۔ سنو ذرا حضور دے کرانے دی عظمت، 3 بیٹے جس ویلے انتقال کر گئے تے کافرہ تانا دیتا، انہاں کیا انہا محمدن ابترہو لا ابن لہو کہ محمد تے ابتر ہو گیا ہے، اے دے کولے دا پتر ہی کوئی نہیں۔ عربی دے اندر ابتر انہوں کیا جاندہ ہے، پنجابی دے اندر اگر ترجمہ کرا تسی ڈیرے دار بندے بیٹھے ہو بے نسلہ،
جدا پتر کوئی نہ ہوئے، جدی اولاد کوئی نہ ہوئے، اونا کیا انہا محمدن ابتر لائب نہ لہو کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے نے، انہا کوئی پتر کوئی نہیں۔ حضور دے دل تے بڑیاں گلان گران گزریاں، یا اللہ جے پہلے اللہ نے حضور نو جس ویلے انہاں نے تکلیف دیتی، تانا دیتا، او دا جواب میرے رب ذوالجلال نے خود ارشاد فرمایا۔ اور یاد رکھو 3 ایسے مقام نے جنہ دی حفاظت دا ذمہ رب نے اپنے ذمہ لیا ہے۔ ایک ناموس مصطفیٰ دی حفاظت دا ذمہ رب نے کسی ملا، کسی مفتی، کسی پیر دے ذمہ نہیں لایا۔ جد ناموس مصطفیٰ تے حملہ ہویا، عزت مصطفیٰ تے حملہ ہویا، رب خود جواب دیتا۔ دوسرا اللہ نے آل محمد دی حفاظت دا ذمہ اپنے ذمہ لیا ہویا۔ فرمایا کہ جڑی نبی دی آل ہے اے دی حفاظت اللہ نے کسے دے ذمہ نہیں، اپنے ذمہ لئی۔ تیسرا اللہ فرمائے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ایک قرآن نو نازل کرنے والا میں ماں، اے دی حفاظت دا ذمہ اللہ نے اپنے ذمہ لیا۔ پتہ چلیا جیڑے بندے اینا تینہ ہستیاں وچوں، اے جملے یاد رکھے ہو جے، جیڑے بندے اینا تینہ ہستیاں وچوں کسے ایک نال ٹکر لئی، قرآن نال ٹکر لئی، اہل بیت نال ٹکر لئی، یا مصطفیٰ نال ٹکر لئی، انہیں اینا تینہ نال نہیں، انہیں رب نال جنگ دا اعلان کیتا ہے۔ جیڑا رب نال جنگ کرے پھر رب انہوں دنیا دے بھی ذلیل و خوار کردا ہے اور آخرت دے اندر بھی ذلیل و خوار کرے گا۔ تو حضور اکرم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اس تو پہلے بھی انہوں نے جڑے مقام تے تانے دیتے، جواب اللہ دیتا۔ حضور نے انہوں نے جمع کیتا، حضور فرمایا میں اللہ دا نبی، اللہ دا رسول ہاں۔ ابو لہب سکا چاچا بولیا، انہیں کیا تبالک سائر اليوم لہذا جماعتنا، صاحب بخاری نقل فرما دینے، انہیں کیا تیرے تے معاذ اللہ ہلاکت ہوئے تو اس وجہ تو سانو جمع کیتا ہے۔ ایک بولیا انہیں کیا لست مرسلا، تو نبی نہیں ہو سکتا۔ ایک بولیا انہیں کیا محمد عبداللہ دا یتیم پتر معاذ اللہ دیوانہ ہو گیا، مجنون ہو گیا، پاگل ہو گیا۔ حضور بڑے غمگین ہوئے، یا اللہ میں آنا نبی ہاں، اے آندے نے مجنون ہے، میں آنا رسول ہاں، اے آندے نے رسول کوئی نہیں، اے آندے نے دیوانہ ہے، اے آندے نے پاگل ہے۔ میرے تیرے کریم آقا جس ویلے غمگین ہوئے، یا اللہ میں دنوں کی جواب دے ماں، اللہ فرمایا سونیا جواب تو نہیں دینا۔ یا اللہ پھر ابو بکر بولے، فرمایا ابو بکر بولے گا لوگ کیا کھنگے یار یار دیاں گوائیاں دیندہ ہے۔ فرمایا عمر بولن کے لوکیا کھنگے پیر جڑا ہے او دیاں گوائیاں مرید دیندہ ہے۔ یا اللہ پھر عثمان، فرمایا لوکیا کھنگے دماد سسر دیاں گوائیاں دیندہ ہے۔ یا اللہ پھر علی، فرمایا لوکیا کھنگے ویر دیاں گوائیاں دیندہ ہے۔ یا اللہ پھر بولے تے کون بولے؟ اللہ رب العالمین نے فرمایا اے نہ کیا لست مرسلہ، تو اللہ دا نبی کوئی نہیں۔ رب جواب ارشاد فرمایا، رب فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ نعرہ حیدری، نعرہ تحقیق، علماء اہل سنت، آستانہ عالیہ حشکہ شریف، آستانہ عالیہ پیروانہ شریف۔ اے نہ کیا تو نبی کوئی نہیں؟ اللہ فرمایا سونے یاسین، میں نو تیری سرداری دی قسم ہے، والقرآن الحکیم، حکمت والے قرآن دی قسم، انک لمن المرسلین۔ سونیا اے جے بکواس کر دینے، تو اللہ دا نبی کوئی نہیں، اللہ دا رسول کوئی نہیں، میں اللہ آنوا تیرے ورگا سونا کائنات دے اندر کوئی لیون تے سائیں انکا لمن المرسلین۔ فرمایا تو میرے برگزیدہ رسولان دے وچوں ایک رسول ہے۔ اگر میں دا ترجمہ شہر دے اندر کرا دے پھر کیوں نہ کہہ لو، اللہ کافرانو مخاطب کر کے آکھیا انہیں ضرور اس شان کا ارے مرسل تو کوئی ارے آیا ہی نہیں ہے۔ آستانہ علیہ پیرو آنے دے چان والے ہو، آستانہ علیہ حج کے دے فیض حاصل کرن والے ہو، تسی او لوگ ہو جڑے مصطفیٰ دی عظمت نو منن والے ہو۔
اچھی ذرا ہاتھ بلند کرو جڑے جڑے جانتے نے میرے نبی ورگا کائنات دوجا ہے ہی. بولو بولو سرکار ورگا دوجا ہے ہی. اللہ فرمایا اس شان کا ارے مرسل تو کوئی ارے آیا ہی نہیں ہے. اور خود شب رب نے کسی کو ارے بلایا ہی نہیں ہے. کوئی نہیں اینا جلے جلے تانے دیتے جواب اللہ دیتا. اینا کہہ تو مجنون ہے. اللہ فرمایا نون والقلم وما یسرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. اللہ کیا سونیا ہے اندر مجنون ہے. میں اللہ نہ تو مجنون تے کوئی نہیں, تو تے میرا یار ہے. انک علی خلق عظیم وانک لعلی خلق عظیم. سونیا تو مجنون تے دیوانہ کوئی نہیں, اللہ تینو خلق عظیم دا اعلی مرتبہ عطا فرما چھڑے. سے بڑے اعلیٰ اخلاق والا ہے. انہوں نے ہر میدان دے اندر ابو لہب دی چاچی بولی جس ویلے اللہ دی وحی آنا بند ہوئی نا, تقریباً 1 سال تک وحی نہ آئی. انہیں کہا معاذ اللہ تیرا شیطان تینو چھڑ گیا. جبریل امین نو شیطان کہہ کے پکاریا. اللہ کو گوارا نہ ہویا, محبوب نو تانا ملیا سی نا, تے یار نو تانا ملے تے یار کو پھر گوارا تے نہیں نہ ہوندا. اللہ فرمایا ودھا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. اے آندے نے تیرا رب تینو چھڑ گیا. میں آنا ما ودعک ربک وما قلی, تیرے رب تینو چھڑیا تے کوئی نہیں. کہہ دو نا یار سبحان اللہ, تیرے رب تینو چھڑیا تے کوئی نہیں. وللآخرۃ خیر لک من الاولی, تیری ہر آن والی کڑی پہلی کڑی تو بہتر ہے. ولسوف یعطیک ربک فترضی, ان قریب تیرا رب تینو اینا عطا کرے گا, اینا عطا کرے گا تو اپنے رب تے راضی ہو جاویں. اور اے آیا کریمہ دے ذمن دے اندر اللہ نے پھر مصطفیٰ نو اینا ہی عطا کیتا. اے جڑی آیا کریمہ میں تلاوت کیتی ہے سورہ کوثر, اے دے اندر آل مصطفیٰ دا ذکر ہے, شفاعت مصطفیٰ دا بھی ذکر ہے کہ اللہ نے مصطفیٰ نو کنا کو عطا کیتا. تو انہوں نے تانا دیتا ان بطر محمدن, اپنے موضوع تے آئیے, ان بطر محمدن لا ابن لہو, کہ محمد ابتر ہو گئے, انہاں کول پتر کوئی نہیں. یا اللہ ہون جے پہلو میں انہاں نو کیا کہ میں نبی ہاں, انہاں کیا لستا مرسلا, میں کیا میں رسول ہاں, انہاں کیا مجنون ہیں. یا اللہ تیری وحی آوے تے تیری مرضی, نہ آوے تے تد بھی تیری مرضی. انہاں کیا تیرا رب تینو چھڑ گیا ہے. یا اللہ ہون جے اولاد دیویں تے تد بھی تیری مرضی, اولاد لمیں تے تد بھی تیری مرضی, تیری چیز ہے. ہون جے اولاد لے لیا, اے آندے نے کہ محمد ابتر ہو گئے دا پتر کوئی نہیں. اللہ فرمایا سونیا تو چپ ہو جا, تو خاموش ہو جا. جلے جلے بکواس کرن گے, جے اللہ اگے جواب دیتا ہے تے ہن بھی میں رب ہی جواب دینا ہے نا, ہن بھی میں جواب دینا. اللہ نے جواب دیتا. اللہ فرمایا اتنا آتوینا کل کوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر. اللہ فرمایا سونیا تو ابتر نہیں ہویا. اللہ فرماندا وے میں تینو خیر کثیر دے خزانے عطا فرمائے نے. اپنے رب دی بارگاہ دے اندر نماز پڑھو, قربانی کرو. اور صحابہ میرے نبی دی بارگاہ دے اندر موجود نے, توجہ فرمایا جے. صحابہ کردے نے سونیا کملی والیا اے تانا اولاد داوے اللہ ذکر خزانیاں دا کردا ہے. اے نکافراں کیا تہاڈی اولاد ختم ہو گئی, نسل ختم ہو گئی. اللہ آندا میں تینو خزانے عطا فرمائے نے, سمجھ نہیں آئی. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ تانا اولاد دا ایتھے ذکر خزانیاں دا سمجھ دے اندر گل نہیں آندی. رب ذوالجلال اللہ کملا کمین نے فرمایا اے جڑی میں تینو کثرت عطا فرمائی ہے, اے دے وچ حسن دی کثرت دتی ہے, تدبر دی کثرت دتی ہے, علم دی کثرت دتی ہے, علم دی کثرت دتی ہے. اے دے وچ رسالت دا اعلی منصب ہے, اے دے وچ عدالت ہے, اے دے وچ امامت ہے, اے دے وچ ولایت ہے. فرمایا جتھے میں اللہ نے تینو ساریاں خوبیاں دی
کثرت عطا فرمائی ہے اوتے میں تینوں اولاد دی بھی کثرت عطا کیتی ہے یا اللہ میری اولاد کی میرے بیٹے تو دنیا تو چلے گئے نے سیاہ پار کر دینے سونیا کملی والیا اے تواڈے بیٹے تو دنیا تو چلے گئے نے تواڈی نسل کتوں چلے گی میرے پاک پیغمبر دی زبان پاک دے وچوں نکلیا امام الانبیاء نے فرمایا خبردار سن لو فرمایا لوگاں دیاں نسلاں انہاں دے پتراں تو چل دیاں نے میں محمد دی نسل میری بیٹی فاطمہ تو زہرا تو چلے گی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق آستانہ عالیہ حجکہ شریف آستانہ عالیہ پیروانہ شریف شان اولیاء صحابہ بھی پھر صحابہ سے کہو کہ ساڑیاں مشکلہ حل کیتیاں نے صحابہ نے اچھی کہا یار کہو سبحان اللہ باواز بلند پچھلے بھی کہو سبحان اللہ صحابہ نے پھر ساڑیاں مشکلہ یا رسول اللہ تسی آندے ہو میری نسل میری بیٹی فاطمہ تو زہرا تو چلے گی تے سیدہ دا عقد تے مولا علی نہ ہونا ہے تے جڑی اولاد ہونی ہے وہ صلب علی وچوں ہونی ہے وہ تے علی دے پتر ہونے نے میرے آقا دا رنگ متغیر ہویا امام الانبیاء نے فرمایا خبردار خاموش ہو جاؤ من فرقا بینی و بین علی من فرقا بینی و بین علی فہو قضا قضا فرمایا جڑا علی تے میں محمد چ فرق سمجھ دوے دنیا تے اس تو وڈا لعنتی کوئی نہیں جملے تے سبحان اللہ دی آواز واقعی تواڈی مٹھی جڑا میں تے میرے علی چ فرق سمجھدا ہے دنیا دے اندر اس تو وڈا لعنتی حدیث نہ ہوئے میں ذمہ دار ہاں فرمایا من فرق بینی و بین علی جن فہو قضا قضا علی تے میرے جڑا فرق سمجھدا ہے علی میرا ویر ہے لحم کا لحم جسم کا جسم ایدہ جسم میرا جسم ایدہ گوشت میرا گوشت اور پھر میرے آقا نے ایج مولا علی دا ہاتھ کھڑا کر کے فرمایا آنا مدینہ العلم و علی جن بابوہا میں علم دا شہر علی شہر تو دروازہ میرے آقا نے ہاتھ کھڑا کر کے فرمایا من کنت مولا فہذا علی جو مولا علی بارے گل نہ کیتا کرو جدا میں محمد مولا ہودا علی مولا نعرہ حیدری حیدری آواز بلند کہہ دو سبحان اللہ مل کے پھر ذرا آستانے تے بہ کے اللہ دے ولی دے آستانے تے بہ کے اللہ دے ولیاں دے سردار دی گل نہ کریے ذرا آواز بلند کوئی زمان خاموش نہ رہے مل کے میرے نال کہہ لو چنگا لگتا ہے علی والا چنگا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی والا چنگا لگتا ہے علی ہاتھ کھڑے کر کے ذرا مولا علی نو منن والا ہاتھ کھڑا کرے جڑا مندا ہے کہ علی میرا مرشد ہے علی سنیاں دا پیر ہے علی حضور دا ویر ہے ہاتھ بلند کر کے ذرا ہاتھ تھلے نہ ہون آواز بلند آستانہ علیہ پیروانے دے اے جناب والا والی بیٹھے نے آستانہ علیہ حجکہ شریف دے والی گواہ بنے نے علی دی اولاد ساڑھے اندر موجود نے آواز بلند کہہ لو چنگا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی کسے بھی میدان وچوں کسے بھی میدان وچوں سن لے سن لے سن لے نہیں بھجدا علی والا نہیں بھجدا علی والا چنگا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی والا چنگا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی والا چنگا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی والا میرے تیرے کریم آقا تشریف فرمانے صحابہ دے درمیان میرے آقا تشریف فرمانے آؤ ذرا مصطفیٰ کریم دی شان سنو میرے آقا نے صحابہ دوے کے فرمایا انا اول شافع و مشفع یوم القیامہ ولا فقر فرمایا قیامت والے دن سب تو پہلا شفیع بھی میں ہوں گا اے سفارش قبول بھی میری کیتی جاوے گی یا رسول اللہ پھر میرے آقا نے فرمایا انا خطیبہم اذا ان سے تو ولا فقر فرمایا میں نمائندہ خطیب ہوں گا اے جناب والا بینو اس گلتے فقر کوئی نہیں
اور میرے آقا دی زبان پاک دے وچوں نکلیا فرمایا ادا قائدہم اذا وفدوا ولا فخر فرمایا وفدہ دی قیادت میں محمد کردا ہاں لیکن مینوں اس گل تے فخر کوئی نہیں اور میرے آقا نے فرمایا ولیواء الحمد بیدی یوم القیامہ ولا فخر فرمایا لیواء الحمد میرے ہاتھ وچ ہوے لیکن مینوں اس گل تے فخر کوئی نہیں اور پھر میرے آقا صحابہ دے درمیان مسکراندے رہے یا رسول اللہ لیواء الحمد کیڑی شے دا نام ہے میرے آقا فرمایا ایڈا وڈا جھنڈا وے ایڈا وڈا جھنڈا وے اس جھنڈے دے سائے تھلے اللہ میری گناہگار امت نو چھپا لوے گا پھر میرے آقا فرمایا صحابہ اگر تسی کہو میں تانوں دساں نا جھنڈا میرا ہوے گا پھڑیا کنے ہوے گا یا رسول اللہ ارشاد فرماؤ میرے آقا نے فرمایا جھنڈا میرا ہوے گا میں محمد نے اپنی مرضی نال جھنڈا اپنے ویر علی نو پھڑایا ہوے گا آواز بلند کہہ دے سبحان اللہ اسی ور کیوں نہ کہہ لویے اگر ایک کبھی تے غلط نہیں ہوے گا اے 1.25 لاکھ نبی علی دے جھنڈے تھلے میرے نبی دا ہوے گا پھڑیا میرے نبی دے ویر علی نے ہوے گا اے 1.25 لاکھ نبی علی دے جھنڈے تھلے 1.25 لاکھ صحابہ علی دے جھنڈے تھلے اے لکھاں ولی علی دے جھنڈے تھلے آستانہ عالیہ پیروانا دے اندر آن والا ایک ایک غلام علی دے جھنڈے تھلے ہوئے نکلا سماعت فرماؤ میرے آقا دی زبان پاک دے وچوں نکلیا سرکار نے فرمایا الذکر علی جن عبادہ فرمایا النظر علی وجہ علی جن عبادہ علی دا چہرہ تکنا عبادت ہے بولو نا یار سبحان علی دا چہرہ تکنا عبادت ہے تکو نا ذرا خون علی دا چہرہ بھی تکو تے نالے ذکر علی سنو علی دا چہرہ تکنا عبادت ہے صحابہ بھی پھر صحابہ سونیا عزیز علی دے چہرے نو تک لئیے تے جڑے بادوں ہونگے میرے نبی نے فرمایا الذکر علی جن عبادہ جڑے بادوں ہون علی علی کرن تے اللہ انہاں نو عبادت دا ثواب عطا فرماوے گا ذکر علی کرنا عبادت علی دے چہرے نو تکنا عبادت یا رسول اللہ پرکھنا ہوئے مومن کیڑا ہے منافق کیڑا ہے سرکار نے فرمایا پیمانہ میں دسنا اے پیمانہ میں دسنا اے تسی کول اپنے پیمانہ رکھ لو اس پیمانے نال جلے ناپو گے 1 سیکنڈ نہیں لگے گا پتہ لگ جائے گا علی والا کیڑا ہے نبی والا کیڑا کیڑا پیمانہ سرکار نے فرمایا جتے پتہ کرنا ہوئے علی والا کیڑا ہے نبی والا کیڑا ہے میرے ویر علی دا نعرہ لایا کرو جیدہ رنگ ہو جائے غیب رنگ ہو جائے متغیر منہ دے آ جائے پھٹکار سمجھ لویا کرو اے نہ نبی والا ہے نہ علی والا ہے جیدہ چہرہ غلاب وانگو کھل جاوے اے سمجھ لویا جے نبی والا بھی ہے نبی دے ویر علی والا بھی سرکار نے فرمایا علی دا چہرہ تکنا عبادت علی دا ذکر کرنا عبادت مل کے پھر ذرا اسی رڑ کے علی علی نہ کر لوئیے پچھلے بھی کہنا سبحان اللہ علی کہنا علی کہنا ارے علی سننا علی پڑھنا علی لکھنا علی کہنا ارے علی کہنا علی علی پڑھنا علی لکھنا میرا ہر لمحہ ارے میرا ہر لمحہ ارے میرا ہر لمحہ گزرتا ہے عبادت ہی عبادت میں میرا ہر
لمحہ ایتھے میں نیری سبحان اللہ نہیں چاہی دی مل کے باواز بلند میرے نال مل کے کہہ لو علی کہنا ارے علی پڑھنا علی لکھنا علی کہنا میرا ہر لمحہ جنہ جنہ دے لمحے گزر دے رہے دعوت انہوں دے رہا باواز بلند میرا ہر لمحہ ارے میرا ہر لمحہ میرا ہر لمحہ ارے گزرتا ہے عبادت ہی عبادت میں جی کہہ دو سبحان اللہ سبحان اللہ آواز بلند کہہ دو سبحان اللہ سبحان آئیے میرے آقا نے فرمایا انا اعطیناک الکوثر کون آتا ہے میں ابتر میری نسل نو تے اللہ نے قیامت والے دن تک شاد و آباد رکھے قیامت والے دن تک آخری الفاظ میں توجہ کرو قیامت والے دن تک یا رسول اللہ اولاد مولا علی دی ہوئے گی فرمایا من فرق بینی و بین علی جنفہ ہوا قضا قضا علی تے میرے فرق سمجھنا والا دنیا دا کتا ہے جہنمی ہے میں محمد لعنت جدے تے حضور لعنت بھیجن کتا ہی ہو سکتا ہے نا انسان تے نہیں میں انہوں کہہ سکتا غلط تے نہیں کہہ رہے شک کسے قسم دا جدے تے مصطفیٰ لعنت بھیجن تے مصطفیٰ نے لعنت او دے تے کیتی ہے جڑا علی نو نہیں مندا جڑا علی نو نہیں مندا مصطفیٰ نے لعنت او دے تے کیتی ہے پتہ چلیا اہل سنت و جماعت علی دے منکر تے لعنت بھیجن تے کسے نو ایویں پیچس نہ لگن اے کسے نو کینسر نہ ہو جاوے کسے نو مروڑ نہ پہ جاوے اسی علی دے دشمن تے لعنت بھیج کے مصطفیٰ دی سنت تے عمل سبحان اللہ علی دا نہیں ہو نبی دا نہیں کہو یا سبحان اللہ جڑا علی دا نہیں ہو نبی دا نہیں اور ولایت دا درجہ اللہ عطا ہی انہوں کردا ہے جڑا در علی دی آ کے چکدا ہے جڑا علی دے گھر والیاں دی آ کے چکدا ہے جڑا علی دے در والیاں نو مندا ہے علی دی اولاد نو منن والا ہے میں جاندیا مختصر الفاظ دے اندر واقعہ بیان کردا جاواں کہ جدے تے علی زادے دی نظر ہو جاوے اے تے پیروانے دے اندر ہوئی ہے نا علی زادے دی نظر حجکے والے سیدان دی نظر ہوئی ہے نا کہہ دو نا سبحان اللہ منن والے حجکے والے سیدان دی نظر ہوئی اے ویکھو تسی رنگ لگے نہیں یا نہیں لگے جدے تے علی زادے دی نظر ہو جاوے اللہ انہوں انجی رنگ دا جا انجی رنگ دا ہے انہوں اللہ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی آپ نو اللہ نے ولایت دا اللہ درجہ ہی نہیں رہا سلطان الاولیاء بھی بنایا ہے ولیاں دا سردار بنایا وجہ کی سی بغداد دے خلیفے دے اے سرکاری پہلوان نے لڑدے نے سرکاری سطح دے اور کوئی بندہ جنید نال کشتی کرن دی حامی نہیں پڑدا نحیف جے ایک سیدزادہ آیا بغداد دے خلیفے دے دربار دے اندر نقاد نو آ کے کہندا ہے کہ میں جنید نال کشتی لڑنا چاہنا انہیں سر تو لے کے پیرا تک ویکھیا انہیں کیا بڑے بڑے عرب دے بغداد دے بڑے بڑے پہلوان اے تے جنید دا نا سن کے تے دوروں ہی نس جان تے اپنی نظر اپنی حالت والے ایک نظر دیکھ تے پھر جنید دا نا لے تو پاگل تے نہیں انہاں کیا میں بحواس خمسہ نال میں باہوش و آواز کہندا پیا میں جنید نال کشتی لڑنے جلے زد کی نا تے نقاد دربار دے اندر آیا بادشاہ سلامت باہر ایک بندہ آیا دا میں جنید نال کشتی لڑنی ہے او دی قد کاٹ او دی رنگت او دا جسم انجدا ہے بادشاہ نے کیا انہوں پتہ نہیں کہ جنید سرکاری پہلوان ہے اے دے نال کشتی کرن دا آج تک کسے سوچیا نہیں اے دے نال کشتی کرن دی سوچ تو لوکی ڈر دے نے جا کے انہوں باہروں ہی منع کر دے اتھوں ہی ٹال ٹول کے بھیج دیو کہ جنید نال کشتی نہ کرے لیکن بزد سی نحیف سیدزادہ جس ویلے انہوں نے کیا جی وہ نہیں جاندے بادشاہ نے کیا دربار دے اندر بلاؤ دربار دے اندر جس ویلے آئے نا تے سارا دربار ویکھ کے ہسیا انہیں کیا اینا جنید نال کشتی لڑنی ہے اینا جنید نال کشتی لڑنی ہے کہ اے دے کول کچھ ہے ہی کچھ نہیں نحیف جیا کمزور جیا لیکن او دی جناب والا زد دے اگے سارا دربار ہاریا جس ویلے ہاریا تے وقت دا تعین ہویا
وقت معین تھے سارے لوگ جمع ہوئے کسی نے کیا کہ بادشاہ دے خلاف سازش سی وہ بندہ نہیں آوے گا کشتی لڑن والا کسی نے کیا معاذ اللہ جھوٹ بولتا سی کسی نے کیا کہ بالکل اودیاں گلاں وچوں سچائی نظر آندی سی بندہ ضرور آوے گا باواز بلند کہہ دو نا سبحان اللہ سبحان اللہ وقت معین تو تھوڑی دیر پہلے وقت معین تو تھوڑی دیر پہلے کی ہویا دوروں کوڑے دی گرد نظر آئی جس ویلے میدان دے اندر آیا تے اوہی نحیف جیا کمزور جیا بندہ تے جناب جنید بغدادی بادشاہ دی کرسی دے نال اپنی مچھاں نو تاؤ دے کے سرکاری عزت و شان دے نال بیٹھے نے جنید بغدادی اکھاڑے وچ آئے نا تے پنجے دے نال پنجا ملایا توجہ میرے حل کرو پنجے دے نال پنجا ملایا جس ویلے آپ نے فرمایا جنید بغدادی کن نیڑے کرو جنید بغدادی نے کن نیڑے کیتا انہیں کیا میں کوئی پیو دادیوں کشتی لڑن والا پہلوان نہیں کشتی کرنا اے میرا کام نہیں انہاں کیا تے پھر تو کشتی لڑن دا اعلان کیوں کیتا ہے انہاں کیا میں سنیا سی جنید بغدادی اے سرکاری پہلوان ہون دے نال نال نبی دی آل دا بھی بڑا احترام کرتا ہے نبی دی آل دا منن والا ہے اعلان اس وجہ تو کیتا سی کہ کمزور سیدزادیاں غریب سیدزادیاں گھر دے اندر موجود نے انہاں دے نکاح کرن واسطے اخراجات کوئی نہیں روز جس ویلے صبح نکلنا تے وعدہ کر کے آنا کہ رات نو کچھ نہ کچھ لے کے آواں گا شامی جس ویلے بے سر و سمانی دے عالم دے نال اپنے گھر جانا تے انہاں نال آنکھ نہیں ملا سکدا اور خاندانی غیرت گوارا بھی نہیں کردی کہ میں کسے سامنے ہاتھ پھیلاواں میرے دل دے اندر خیال آیا جنید نو کن وچ کواں گا اج دنیا دار نو ویکھ کے تے تو اپنی ہار جاویں اپنی جتی ہوئی بازی بھی دنیا تے تو ہار جاویں میدان معاشر دے اندر میں تینوں ہارن نہیں دیواں گا نانا محمد دی بارگاہ دے اندر سفارش کر کے تیری بخشش کروا لوں کیا جنید تینوں اے سودا منظور ہے توجہ میرے تینوں سودا منظور ہے اے علی زادے دی نظر ہے جنید بغدادی نے انہیں جملے سنے نا کہ سرکاری پہلوان دے دل دی دنیا بدلی لکھا لوگ ویخ دے پہنے تانیاں دی پرواہ نہ کیتی لکھا لوگ ویخ دے پہنے ہار دی پرواہ نہ کیتی دل دے اندر خیال آیا جنید آج دی ہار جڑی ہے نا اے بہتری قیامت والے دن جب مصطفیٰ سامنے ہار گئے ہو نا اے دے نال دی شرمندگی کوئی نہیں اے دے نال دی ذلت کوئی نہیں رب کعبہ دی عزت دی قسم دعا کیتا کرو کہ میدان معاشر دے اندر مصطفیٰ ساڑے تو نظرہ نہ پھیر لے سرکار نے اگر نظرہ پھیر لیاں اے دنیا داری دے لحاظ نال ساریاں دولتاں عزتاں سب کچھ اے ترے دا ترا رہ جاوے گا جنید بغدادی دے دل دے اندر خیال آیا آج ہار جا ادھر ہارے اٹکیلیاں کیتیاں تھوڑا جا وقت گزریا تے جنید بغدادی تھلے لیٹے نے نحیف سیدزادہ انہاں دے سینے تے اے فتح دا پرچم بلند کر کے بیٹھا ہویا ہے لوگ بڑے حیران جنید ہار گیا ہو جنید ایک ہی کیتا ہے انہیں کمزور بندے کھڑو ہار گئے ہو جنید آندے نے آج تانے سن کے بھی میرے دل دے اندر جڑا سکون پیدا ہویا ہے نا ایک کدی جت کے بھی نہیں سی ہویا دل دے اندر رات دی تاریکی جس ویلے ہوئی اپنے اجرے دے اندر آئے کروٹاں بدل دینے نیندر نہیں آندی پئی ادھی رات دا ویلا آیا جنید دیاں اکھاں بند ہویاں زہری بند ہویاں تے دل دیاں اکھاں کھلیاں جنید دے اجرے دے اندر مدینے دا تاجدار تشریف لے کے آیا باواز بلند کہو سبحان اللہ سرکار خود تشریف لے کے آئے تے سر تو لے کے پیراں تک اے تے مصطفیٰ نو ویکھ کے تے ہجر دے اندر روندے پیسان کہ کدو ویلا آوے کہ قیامت تے بڑی دور دی گل ہے کدیو ویلا آوے نا کہ قیامت ہونے ہی آ جاوے تے سیدزادے دے منہ چ نکلے جملے پورے ہون تے مصطفیٰ نو ویکھ کے اپنے دل دی کیفیت جڑی بیان کر دینے اونوں حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار نے بھی بیان کیتا ہے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار بڑے پیارے انداز دے اندر جنید دے اے نا جناب والا جملیاں دی ترجمانی کر دیا ہویا مصطفیٰ نو ویکھ کے جنید بغدادی کیا دینے وے مایا تیرے وے مایا تیرے ہوئے وے کھنینو وے مایا تیرے ہوئے وے کھنینو میں چوک چرخا گلی دے بچ ڈاواں جنہوں سمجھ آئیے اچھی کا وہ سبحان اللہ اے
بابا غلام فرید کوٹ مٹن والے سرکار دا ہجر ہے. ہجر ذرا سمجھ کے سنو، ڈیرے دار بندے بیٹھے ہو. اے چرخہ کتن نو سارے جان دے ہو. باواز بلند سنو، باواز بلند کہہ دے ہو ذرا سبحان اللہ. بے مایا تیرے ہوئے بے کھنے نو، بے مایا تیرے ہوئے بے کھنے نو، میں چک چرخہ ہاں گلی دے وچ ڈاواں وے لوکاں پانے ہو میں سوت کت دی وے لوکاں پانے ہو میں سوت کت دی وے لوکاں پانے ہو میں سوت کت دی پر میں تند تیریاں یاداں دے پاواں بے مایا تیرے بے کھنے دو بے عربی بے مٹھڑ بے ڈھولا بے سونا بے مایا تیرے ہوئے بے کھنے دو میں چک چرخہ ہاں گلی دے وچ ڈاواں وے لوکاں پانے وے لوکاں پانے ہو میں سوت کت دی پر میں تند تیریاں ہاں یاداں دے پاواں وے مایا تیرے ہر چرخے دے ایک ایک گیڑے بے چرخے دے ایک ایک گیڑے بے ماہی میں تینوں یاد کراں بے چرخے دے ایک ایک گیڑے بے ماہی میں تینوں یاد کراں تے کردی کیاں بے نما نما ہوئے گیت چھیڑ کے بے نما نما ہوئے گیت چھیڑ کے تاند کت دیکھ ہلارے کاما بے مایا تیرے بے کھنے نو میں چک چرخہ ہاں گلے دے وچ ڈاواں. حضرت خواجہ حضرت جناب جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ میرے نبی نو ویکھ کے آندنے حضور تسی اج ہی تشریف لے کے آ گئے ہو. توجہ فرمایا جے تسی اج ہی تشریف لے کے آ گئے ہو. اے نہیں وہ سید زادے تے آکیا سی قیامت والے دل نانا محمد دی بارگاہ دے اندر اے سوارش کراں گا، اے تیری بخشش کروا لواں گا، اے تیری نجات دا پروانہ بن جاوے گا. میرے نبی کریم علیہ السلام نے جنید بغدادی دا ہاتھ پکڑیا. فرمایا جنید ذرا اٹھ نہ. جنید اپنی مسجد تو اٹھ دے نے. میرے نبی خالی ہاتھ نہیں آئے. میرے نبی دے ہاتھ وچ نورانی دستار بھی ہے. میرے آقا نے فرمایا سر نیڑے کر. جنید نے سر نیڑے کیتا وے. پاک پیغمبر نے سر دے اتے دستار بن دیا. میرے آقا نے فرمایا تو تے قیامت دا انتظار پیا کردا سے. ایک کیلے قیامت آوے کیلے نبی میری شفاعت کرن. فرمایا قیامت تے بڑی دور دی گل ہے. اے جس ویلے دا تو میرے سید زادے نو، اے جس ویلے دا تو فاطمہ زادے نو، اے جس ویلے دا تو علی زادے نو، سبحان اللہ، اے جس ویلے دا تو علی زادے نو اے خوش کیتا وے اس ویلے دا میری بارگاہ دے اندر آ کے دعاواں پیا کردا ہے. اے نانا محمد اے قیامت والے دن اے جنید نو اپنی شفاعت دا حقدار بنا لوے ہو جے. اے
اس تو پہلا جنید اجے ولایت دے اے میدان دے وچ آیا بھی کوئی نہیں، بڑی دور ہے، اجے سرکاری پہلوان ہے۔ میرے آقا نے سر تے دستار بن کے میرے آقا نے فرمایا قیامت تے بڑی دور دی گل ہے، جلے لاڈلے ضد کر دینے اے ندی ضد نو قبول کیتا جاندا ہے۔ اے میرا علی زادہ میری بارگاہ دے اندر ضد کردا پیا سی، فرمایا میں محمد جڑا میری آل نو خوش کردا وے او دے نال ادھار نہیں کردا، فرمایا قیامت تے دور دی گل ہے، میں محمد آج نورانی تاج لے کے آ گیا وا، آج تو بعد اے میں محمد اعلان کردا پیا وا، اللہ نے تینوں اے صرف ولایت دا نہیں ولیاں دی سرداری دا اعلیٰ مرتبہ عطا فرما چھوڑیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ علیہ حشکہ شریف، آستانہ علیہ پیروانہ شریف، شان اولیاء۔ اینا نہ لو لاؤ، اینا نہ لو لاؤ، نبی دے گھر والے آنا، سید زادیاں نہ، پھر ویکھو مصطفیٰ دی نظر ہوندی ہے یا نہیں ہوندی؟ تے آخری شیر پھر مل کے ذرا کہہ لویے، دنیا داری دے لحاظ نال اسی بڑے رشتے ناتے بنانے ہیں، فلاں رشتہ دار، فلاں ایم پی ہے، فلاں ایم این اے، فلاں فلاں فلاں، دور تک ساڑھے رشتیاں دی اور ساڑھے تعلقات دی لسٹ ہوندی ہے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے سارے تعلقات قبر دی آخری موت تو بعد ختم، جنہیں تعلق نے آخری ساتھ تو بعد کسے دا کوئی تعلق نہیں۔ اگے جے تعلق آنا ہے تے مصطفیٰ دا تعلق آنا ہے یا نبی دی آل دا تعلق آنا ہے، جنہیں اگے کام آنا ہے دنیا تے انہوں کیوں نہ منی، دنیا تے انہوں تعلق کیوں نہ جوڑیے، پھر مل کے کیوں نہ کہہ لویے ہوئے نہ رشتے ضروری نہیں، نہ رشتے ضروری نہیں، ہوئے نہ یار ضروری نہیں، نہ رشتے ضروری نہیں، ہوئے نہ یار ضروری نہیں، دن حشر دے بخشش لئی ہوئے سرکار ضروری نہیں، دن حشر دے بخشش لئی سرکار ضروری نہیں۔ اور عقیدے تا شعر سنو، گل سن لے تو ساڈی وی، گل سن لے تو ساڈی وی، ایویں مار نہ ٹکرا تو، ہوئے پنجانو جے مڈنائی، پنجانو جے مڈنائی، ہوئے پھر چار ضروری نہیں، نعرہ تکبیر، پنجانو جے بننائی، ہوئے پھر چار ضروری نہیں۔ علی دے نوکر دے درد آن والے ہو توجہ نال سنو، اے لیک وے پتھر تے، اے لیک وے پتھر تے، ہوئے پنجاں بارہ دے ہوئے محبت لئی، اے لیک وے پتھر تے، ہوئے پنجاں بارہ دے ہوئے محبت لئی، ہن نیک بھی ماما دے، ہن نیک بھی ماما دے، ہوئے کردار ضروری نہیں، ہوئے نہ رشتے ضروری نہیں، ہوئے نہ یار ضروری نہیں، ہوئے دن حشر دے بخشش لئی سرکار۔ ذوالجلال دے اندر دعائے اللہ تواڈی میری حاضرینوں قبول و منظور فرمائے، وما علیہ الا البلاغ المبین۔